تے ٹر گئے یار محبت وال تے لے گئے نال ہی ہاسے دل نہیں لگدا یار محمد تے جائے کیڑے پاسے تے نہ کر بندیا ہاں تو میری میری اے نا تیری نا میری اے 4 دناں دا اے دنیا میل تے پھر مٹی دی چیج مجھے 2 دن پہلے کسی نے بلایا کہ بڑا نام سلطانوں کا سلطان میں نے کہا نہیں میرا نام نہیں ہے نام کس کا رہ جانا ہے کہ ٹر جانے نے سب رنگ رنگیلے بس نام خدا دا رہنا تے دم دم نال محمد بخشا اسی اللہ اللہ کہنا تے مٹی دا تو مٹی ہونا سرکار دی بلے بلے آج مٹی دے ہوتے بلے تے کل مٹی دے تھلے اور دیگر ڈلی شام پیا کہ دیگر ڈلی تے شام پیا تے لوگ کران آئے پرو نہیں آئے او پرت محمد جڑے آپ ہتھی دفنائے تے عیداں تے شبراتاں آئیں تے لوگ کرانو آئے او نہیں آئے او پرت محمد اے موت جنانو لے جاوے تے جد وچھڑن محبوب پیارے تے کون روڑا سو روگاں دا روگ محمد اے جس دا نام بچو جڑے کہندے سی نال مرانگے تیرے آج ہونا بھی باریاں ماریاں نے جڑے ترس دے سردی دنو دنے راتیوں آج ہونا بھی بازیاں ہاریاں نے تے جڑے کہندے سی نال مرانگے تیرے آج ہونا بھی بازیاں ہاریاں نے جڑے ترس دے سردی دنو دنے راتیوں آج ہونا بھی باریاں ماریاں نے محمد بوٹیا اے جھوٹا ہی جگ سارا بس اللہ نبی دیاں سچیاں یاریاں نے کہ ولی اللہ دے مرد نہیں ولی اللہ دے مرد نہیں وہ کر دے پردہ پوشی کی ہویا آج اس دنیا ہو تو اور ٹر گئے نال خاموشی اور قربان جا میاں صاحب کیا کہتے ہیں کہ جنہ عشق نمازاں پڑھیاں او کدے نہیں مردے ولیاں دے درباراں اتو او تک لو دیوے بلے دے اور شاہ جی سٹیج کی زینت ہے میرے پاس اس سے بڑا شعر نہیں ہے ابھی سبحان اللہ میں نے آپ کی سنی ہے کہ قدر اولاد دی ماں پیو جوڑے کہ قدر اولاد دی
دی فاطمہ جانے آ قدر حسین دی فاطمہ جانے یا جانے حسین دا نانا تے آ سجنا ابھی آپ شعر مجھے دیکھیں گے تو سمجھ آئے گی میاں صاحب نے کیا بات کی ہے یہ شعر پڑھ کے تو میں خود حیران ہو گیا اتنی بڑی عطا نہیں میں پھر پڑھتا ہوں یہ شعر کے بعد پڑھتا ہوں یہ شعر آپ نے سننا ہے میاں صاحب کیا کہتے ہیں کہ آ سجنا کہ آ سجنا کہ آ سجنا آ سجنا کہ تو سجنا بن سجنا کی سجنا او بن سجنا کی سجنا او جن نے میرے سجن نو تکیا او نہ رجیا نہ رجنا او جن نے میرے سجن نو تکیا او نہ رجیا نہ رجنا تے قدر اولاد دی قدر اولاد دی قدر اولاد ایک قدر اولاد دی ماں پیو جانے کی جانے لوگ بیگانا تے قدر حسین دی فاطمہ جانے یا جانے حسین دا نانا قدر حسین دی فاطمہ جانے یا جانے حسین دا نانا سیکھاں اتے میاں صاحب کہنا کہ سیکھاں پر کباب بنائے جاندے نا میاں صاحب کہنا سیکھاں پر سے مکھن بھی بنایا ہے وہ تے آتے رکھو تے پگل جاندہ تے کولیاں تے مکھن پاک ہی نہیں سکدا میاں صاحب کتے کتے سوچ کردے سن تے کیڑی گال کردے سن کہ سیکھاں اتے مکھن پکانا اے ڈاڈا اوکھا کمے تے بچڑے دے کے دین بچانا اے میرے مولا حسین دا کامے زور نہ لایا ہوندی قوت زور نہ لایا بیٹھے من رضائی پانی باج پیاسے ٹر گئے او دین دنی دے سائیں ڈبڑ نہ دین محمد بخش ایک کامل پیر جنا تے راد ہر کوئی آکھے تے میں بھی آکھاں رادے پر بن مرشد تینو راہ نہیں ملنا تو رل مرسے وچ راہ اور میرے میاں محمد بخش کہتے ہیں آپ کے ایک تو پیر وہ ہے جو جن سے آپ بیعت کرتے ہیں اور ایک پیر گھر بھی آپ کا جس کو ماں کہتے ہیں کہ پاک محمد نے فرمایا تسی کر لو خدمت ماں دی جس نے کعبہ تک نہ ہوئے او تک لے صورت ماں دی او جس نے کعبہ تک نہ ہوئے او تک لے صورت ماں تے اچھیاں لمیاں لال کھجور چن آسمان دا سونا اے چن آمنہ دا قسم قرآن دی سونا اے چن آمنہ دا قسم قرآن دی سونا اے تھوڑا سا میرا سٹے گلا میں جو آپ نے کہا ہے وہ بعد میں پیش کروں گا وہ بھائی نے فرمائش کی ہے میں دو شعر اس کے پیش کر کے انشاءاللہ جا چاہوں گا جو نیا کلام میرا آیا میں اس کے اسی میں مرشد پاک کا بھی اشارت ہیں وہ پیش کر کے انشاءاللہ حاضری مکمل کہ دنیا ڈاڈی اسی امان
کہ ڈر دے افنا کر دے ٹر گیا یار بچھوڑا دے کے نہ جوندے نہ مرد ٹر گیا یار بچھوڑا دے کے نہ جوندے نہ مرد تے کپڑا پھٹے تے لگے ترو پا تے دل پھٹے کس سینا سجنا باج محمد بخشا اسی کی مرنا کی جینا